اسیں وی ایہی کرنا اے۔ میں کیہا اوتھے توں لاگو کراں گے۔ اسیں وی ایہی سوچیا سی کہ چلو شیئرنگ بیس تے کر لیندے تے رستے چ اوتھے کتے انتظام کر لیندے۔ اچھا، وہ ادھر سے۔ آپ کدھر سے آئے تھے؟ ہم تو اس طرف سے آئے۔ ہمارے مزدوروں کی، آپ لوگ پیدل آ رہے ہیں۔ بنانی جی ویڈیو۔ پیدل آ۔ پاکستان! یار، سوئچ بند کر دینا ذرا۔ نہیں چل رہیا۔ نہیں چل رہیا۔ جی سر۔ لائٹ چل رہی، لائٹ بند کر دو۔ مرشد۔ لائٹ وی بند کر دو، لائٹ چل رہی اے، آف کر دو۔ یاسین آ گیا، ہن مار نعرہ فیر۔ پاکستان زندہ باد۔ مرید صاحب، تہاڈا نہیں ہتھ اٹھیا۔ پاکستان زندہ باد۔ انقلاب، الجہاد۔ پاکستان۔ لبیک یا رسول۔ سر جی، ایتھے ویڈیو بنا لو۔ ایہناں دی بناؤ ایدھر۔ اوہ نا۔ اودھر نوں، اودھر نوں گھماؤ۔ اس وقت یہ واچ ٹاور ہوتا تھا، پورے علاقے پہ نظر رکھنا۔ اب یہ ختم ہو گیا۔ ایہہ لو سر، ایہہ پھڑو ذرا۔ سب نوں قابو کردے ہو، دسو کوئی خواہش ہے جی ایدھر؟ آخری خواہش۔ میں ہی کیہا۔ ہے نا، مطلب، چورس، اس کے چاروں طرف یہ اینٹیں ایسی یہ پڑی ہوئی۔ اچھا سر جی، ذرا تھوڑا جیہا۔ لیکن ابھی یہاں سر، سانوں تھوڑا جیہا ذرا نا، اس کہہ رہے نیں کہ ایہہ واچ ٹاور اے۔ جی، جی۔ ایہدے بارے تھوڑا جیہا بریف کر دیو۔ اسیں ایہہ کس جگہ تے آں تے ایہہ اپنا ست گراں آبادی دے نال اے۔ جی، ست گراں سر اے سامنے آبادی جیہڑی نظر آ رہی اے نا، جی، جتھے میر چاکر اعظم دا دربار اے، جی، اوہ ساری آبادی اے، ست گراں شہر ہوندا سی پہلے۔ جی بالکل، ایہہ والی جیہڑی آبادی۔ ہاں جی، ایہہ قصبہ ٹائپ ہیگا جی۔ صحیح۔ جی۔ تے ایہہ سارے علاقے تے نظر رکھن واسطے ایہہ بنایا سی میر چاکر نے، یا اس وقت دے جیہڑے مغل بادشاہ نیں، جنہاں دی جنگ وغیرہ چ استعمال ہوندا سی نا۔ پورے علاقے تے نظر رکھن واسطے بنایا گیا سی واچ ٹاور۔ جی۔ جیہڑا کہ ہن ختم ہو گیا اے، تھوڑی جیہی باقیات۔ اک منٹ، اوہ بچے نوں بلا لاں ذرا پچھوں۔ بیٹے، چھوٹے، ایدھر آ۔ جی، مرید صاحب۔ آئے۔ جی، جی سر۔ مندر کتھے؟ آہو۔ سر، اک وزٹ کر آئے، اک دوسرا اے جیہڑا سامنے نظر آ رہیا، اوہ درختاں دے وچ۔ بس۔ ایہہ ویڈیو بن رہی اے، ایہہ آ نہیں اے، تے ذرا دیکھ لئیں دھیان نال، ایہہ سورج دی روشنی دا تے نہیں کوئی پرابلم آئے گی؟ برائٹنیس بہت لو ہے، کچھ نظر ہی نہیں آ رہا۔ نہیں، نہیں، بعد میں ویڈیو صحیح نظر آئے گی۔ ہاں جی، تاں جس ٹائم ایتھے کھڑے ہوندے سی، اوہ مطلب اس واسطے ایہہ ہائٹ تے بنایا گیا تاکہ پورے علاقے تے نظر آئے۔ تاکہ اس پورے علاقے تے نظر رکھی جاوے۔ جی۔ نال ہی ست گراں شہر اے، ایہہ دربار دیکھ آئے او۔ پہلے شہر ہوندا سی، ہن ایہہ قصبہ ہیگا اس ٹائم۔ اچھا جی۔ تے اس پورے علاقے تے نظر رکھن واسطے جنگ وغیرہ تے ایہہ اچائی تے ایہنوں بنایا جاندا اے۔ ٹھیک اے۔ ایہدا سر تقریباً ایہہ کنا کو ایہدا حدود اربع اے؟ سر، ایہہ پتہ نہیں، کیونکہ ایتھے ایہہ ختم ہو گئیاں ساریاں چیزاں۔ نشاناں توں تے ظاہر ہو رہیا کہ جس طرح 2-3 ایکڑ دے وچ ایہہ کوئی اک محل ٹائپ سی، اس طرح دی کوئی یا چھاؤنی کہیا جا سکدا اے۔ ہاں جی، ہاں جی، کیونکہ شہر اودھر سی، ایہہ باہر اوہناں نے بنایا ہویا سی۔ ہاں جی۔ شہروں تھوڑا جیہا نال ہی، جی، جی۔ قریب ہی۔ پچھے اوہ دو مندر بنے ہوئے سی۔ جی، جی۔ ایہہ سی اک تالاب سی جیہڑا ختم ہو چکیا ایتھے۔ جی۔ تالاب کیہڑی سائیڈ تے سی سر؟ ایتھے شہر دے نال ہی، جتھے ایہہ مندر نہیں دیکھے، ایتھے نال ہی ہیگا سی۔ اچھا، ٹھیک اے۔ اوہ آبادی دے وچ آ گیا، کہہ لو کہ۔ اچھا۔ اگر ایہدی سر، اگر ایہدی کنڈیشن نوں ایہہ دیکھیا جاوے نا، جنا ہائٹ تے بنیا تے ایہہ مطلب ایہدے تہہ در تہہ جیہڑی اے، ایہہ کنکر تے پتھر تے ایہہ اٹاں مکس نیں۔ جی، جی۔ ایہہ اس طرح لگدا اے جس طرح کوئی ایہہ جیہڑی اے نا بہت بڑی آبادی جیہڑی اے نا، ایہہ برباد ہوئی اے۔ ہاں جی، کہ ایتھے کوئی بلڈنگ ہے سی پہلے۔ بلڈنگ ہے سی کوئی۔ قلعہ ٹائپ جیہڑا نا، ایہہ کسے وقت جیہڑا نا ایہہ بنیا سی تے اور اوہ کہہ لو کہ جس طرح اوہ آندے رہے نیں زلزلے وغیرہ یا ہور اللہ دی طرفوں کچھ آزمائشاں آندیاں نیں تے اوہ تباہ ہو گیا۔ اسے طرح ایہہ وی میرا خیال اے تباہ ہو گیا۔ اگر ایہنوں ٹبہ وی کہیا جا سکدا، جیہڑی ہن کنڈیشن بن چکی۔ ہاں جی، ہن تے کنڈیشن ٹبے والی رہی۔ ایہہ جیہڑا واچ ٹاور، ہاں جی۔ علاقے تے نظر رکھن واسطے۔ تے ایہہ بنوایا کنے سی، ایہدی کوئی ہسٹری دا پتہ جے؟ سر، ایہدا کوئی پتہ نہیں جی، محکمہ آثار قدیمہ والے جیہڑے نیں نا، اوہ ہسٹری کڈھ سکدے نیں۔ صحیح۔ اسے طرح دا اک واچ ٹاور ساڈے پپلی پہاڑ چ دریافت ہویا سی تے اوہ آثار قدیمہ والے جیہڑے ماہرین آئے سی، جی۔ اوہناں نے فیر اوہدا ہسٹری پڑھ کے تے فیر لکھیا سی، اوتھے ہن بورڈ لگیا ہویا اوہدا۔ اچھا۔ اسے طرح اگر آثار قدیمہ دے ماہرین ایتھے آن تے ایہدی جانچ ہو سکدی اے کہ کنے بنایا سی اور کس دور چ بنیا سی۔ ہاں جی۔ صحیح۔ دیکھو نا، اجے وی سارا علاقہ ایتھوں دور تک نظر آندا اے اگر اوپر۔ جی، جی۔ حالانکہ اسی اچائی تے پورے اچے نہیں کھڑے ہوئے۔ ہاں جی۔ اچھا، وادی لیپہ ول جائیے تے فیر وی اس طرح چڑھائی، جس طرح چڑھائی آ رہی اے، کہ اس توں زیادہ اے؟ ہے نیں، لیکن اوہ کارپٹ روڈ نیں، کوئی ٹینشن نہیں۔ نہیں، اس طرح جس طرح ایہہ چڑھائی ایتھوں آ رہی۔ ہاں جی، ہے وادی لیپہ ول بالکل۔ اچھا۔ میں سماں نہیں سمجھا۔ یہ ہمارے سر ہیں گوجرانوالہ سے، سر مدثر صاحب۔ سر مدثر صاحب، یہ ٹیچر ہیں۔ یہ کتنی سروس ہو گئی سر؟ 7 سال۔ 7 سال ہو گئی اے۔ اسی 7 سال ہو گئے ریٹائر ہو گئے۔ واہ۔ لیکن کوارے پن چ ای ریٹائرمنٹ لے لئی، ویکھ لو تسی۔ کہندے نیں، دل جوان ہونے چاہیدے۔ دل جوان ہونے چاہیدے۔ سر، ایک منٹ۔ لائن بنا لیں جی اوپر چڑھنے کے لیے۔ جی، جی، آ جاؤ۔ اچھا جواد بھائی، اگے ہو جاؤ ذرا۔ ہیلو۔ بھائی جان۔ ایہہ ذرا سر پہنچ چکے جی۔ ایہہ دیکھی نظر آ رہیا۔ سر، اوہ بنی ہوئی اے گول جیہی نا، لمبی ٹائپ بنی ہوئی اے۔ اچھا، تھلوں نہیں نظر آ جائے گا۔ بھائی جان، پکچر کھینچ۔ اور یہ واچ ٹاور ہے۔ باقی کھچی گئی، کھچی گئی۔ آپ سب کدھر گئے ہیں؟ وہ آپ سے یہ بولتا ہوں۔ ہیلو بھائی جان۔ آپ سب کہاں کھڑے ہو؟ نہیں، آپ بھی، آپ سب کہاں کھڑے ہو؟ بتائیں ذرا، ویو کون سا اچھا ہے؟ بہت پیاری اتاری ہے۔ بھائی جان، اوپر ایک کھینچ دیں، ہیلو۔ ویو بنائیں کہاں پہ؟ میں کھینچ دوں۔ پھر ہمیں بتائیں۔ میں اس سے اتاروں؟ ہاں جی۔ گروپ میں شیئر کر دیجیے گا بس۔ ہم چینل والے نہیں ہیں، تو پرسنل والے۔ بہترین، بہترین۔ ایہہ لو جی، اک ایہدی وی فیر اتار دے۔ ایدھروں سینٹر چ ہو جاؤ۔ اک اک ویڈیو بنانی اے، میں شیر کوئی ویکھ لواں، جے ماڑا موٹا آ گیا۔ چلو دیکھاں گے۔ مانا کہ بہت قیمتی ہے یہ تیرا وقت آج، بہت نایاب تھے ہم، یہ کل کی بات ہے۔ سر، یہ شعر آپ نے کیوں بولا ہے؟ سر، یہ ان کے حوالے سے بولا ہے کہ بلڈنگ بناتے ہیں، پتہ نہیں کیا سوچ کے، یہ کتنا عرصہ رہے گی، لیکن یہ دنیا خاک ہے، انسان خاک ہے، بس یہ سمجھنے کی بات ہے۔ شکریہ جی۔